ایک لفظ قرآن و حدیث دوبار نہیں، ایک کتاب کھبے ہاتھ وچ تفسیر روح البیان اور سجے ہاتھ وچ تفسیر درے منصور، دونوں کتاباں دے وچوں بیان کرنا حضرت نے فرمایا اے موسیٰ علیہ الصلوۃ والسلام جی مولا، فرمایا جے تو مینوں ویکھنا چاہنا ہے تے اے طور پہاڑ دے ولے ویکھ، اے طور پہاڑ دے ولے ویکھ۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نے طور پہاڑ دے ولے ویکھیا تے پھر کی ہویا؟ فرمایا اے پیارے موسیٰ علیہ السلام جی مولا، فرمایا جے مینوں ویکھنا چاہنا ہے تے طور پہاڑ بلے ویکھ، اے پہاڑ بڑا مضبوط ہے، بڑا سمیل ہے، بڑا مضبوط ہے، بڑا طاقتور ہے، بڑا قوی ہے، جے اے اپنی جگہ تے قائم رہا تے تو مینوں ویکھ لوے گا، جے اپنی جگہ تے قائم نہ رہا تے تو مینوں نہیں ویکھ سکے گا۔ میرے آقا نے فرمایا این انگلی، چھوٹی انگلی کا اشارہ کر کے میرے آقا نے دسیا اللہ تعالیٰ نے اپنے نور دی تھوڑی جی تجلی اس طرح اشارہ کیتا درے منصور دے لفظ نے، اور ایدر ہے نے روح البیان دے اندر سوئی دے نکے تو تھوڑا، فرمایا رب کائنات نے اپنے نور دی تجلی پہاڑ تے پائیے تے پہاڑ ٹکڑے ٹکڑے ہو کے کوئی مکے وچ چلا گیا، کوئی مدینے وچ چلا گیا، کوئی جل کے سوا بن گیا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام رب دے جلویاں وچ گم ہو گئے، جڑے ویلے حضرت موسیٰ علیہ السلام رب کری جدو رب دے جلویاں وچ گم ہو گئے نے، پھر اپنی ظاہری بشری ہوش دے وچ آئے نے، حضرت موسیٰ علیہ السلام دا چہرہ انج چمکن لگ پیا جویں سورج چمکدا اے۔ موسیٰ علیہ السلام نے رب دے نور دی تھوڑی جی تجلی ویکھی تے چہرہ انج چمکن لگ پیا جویں سورج چمکدا اے۔ رب تعالی دے نور دی تھوڑی جی تجلی معراج والی کیفیت دے وچ ویکھی تے آپ دا چہرہ انج چمکدا اے جویں سورج چمکدا اے، تے آپ جیڑا بندہ ویکھدا اے حضرت موسیٰ علیہ السلام دا اینا نور ہو گیا۔